کریے۔ حضرت عبداللہ ابن عباس بیان کر دینے ایک دن نبی کریم صلی اللہ علیہ وسلم کعبے دے کولوں گزر رہے نے تے کی ویکھیا کعبے دے غلاف نال ایک بندہ لپٹیا تے زارو قطار روندا ہے پیا تے رو رو کے دعاواں کردے پیا میرے مالک و مولا اس کعبے دی حرمت تے عزت تے قدر دا صدقہ یا اللہ تو میرے گناہاں نو معاف کر دے۔ میرے نبی پاک علیہ السلام کولوں دی گزر رہے نے، جدوں سرکار نے اے دعا سنی حضور رک گئے نے۔ میرے نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا اے بندیا اللہ دے ہاں مومن بندے دی عزت تے قدر تے حرمت اس گھر نالوں بہتی ہے۔ مومن بندے دی عزت تے قدر تے حرمت جڑی او کعبے نالوں بہتی ہے۔ اے کعبہ عزت تے حرمت تے عزت والا تے قدر والا گھر ضرور ہے، لیکن مومن بندے دی عزت تے قدر تے حرمت اس کعبے نالوں بھی زیادہ ہے اللہ دے ہاں۔ او بندہ کہن لگا یا رسول اللہ میرا گناہ بڑا ڈاڈا ہے۔ اللہ دے پیارے حبیب نے فرمایا کیڑا گناہ کردا رہے؟ عرض کردے یا رسول اللہ والضحیٰ دے چہرے والیا واللیل دیاں زلفاں والیا سونیا اللہ تعالیٰ دی ذات نے مینوں بڑا مال عطا فرمایا، اللہ نے مینوں بڑی دولت دیتی، ہیرے جوہرات اونٹ تے سونیا گھوڑے بھی عطا فرمائے، لیکن حالت میری یہ وے جدوں بھی میرے دروازے تے کوئی سائل آندا ہے او سوال کردے او دے سوال دے جواب اندر میرے منہ دے وچوں اگ دے شولے نکل دینے، میں انہوں برا بلا کہہ کے اپنے دروازے تو دور کر دینا وا، کدی بھی میں انہوں خیرات نہیں دیتی۔ میرے نبی پاک نے گل سنی تے حضور دا تیرا سرخ ہو گیا، حضور نو غصہ آیا۔ میرے نبی پاک علیہ السلام نے فرمایا اوے بدبختہ میرے کولوں دور ہو جا، تو آپ جہنم دی اگ وچ کیوں نہ جل گیا؟ تو آپ جہنم دی اگ دے اندر کیوں نہ سڑ گیا کہ تو فقیر نو اپنے دروازے تو دھدکار دینا ہے؟ اللہ دے پیارے حبیب دی یوحا دی زبان چو جملے نکلے۔ میرے نبی کریم صلی اللہ علیہ وسلم نے فرمایا گل سن لے، تو 1000 سال تک بھی روزے رکھدا رہے، 1000 سال تک بھی نمازاں پڑھدا رہے تے اس حالت وچ مرے، کنجوسی تے بخیلی دی حالت وچ مرے، اللہ دے محبوب نے فرمایا نہ تینوں 1000 سال دے روزے اللہ دے عذاب کولو بچا سکدے نے، نہ 1000 سال دیاں نمازاں اللہ دے کولو بچا سکدیاں نے۔ حضور فرمایا میرا اللہ تینوں اوندے منہ جہنم دے اندر گرا دے گا۔ او بشرما تو جاندا نہیں اللہ وحدہ لا شریک دی بارگاہ دے اندر خرچ کرنا تے سخاوت کرنا اے ایمان ہے، ایمان والے دا ٹھکانہ جنت وچ ہوندا ہے تے بخیلی کفر ہے، کفر دا ٹھکانہ جہنم وچ ہوندا ہے۔ سخی جڑا ہوندا ہے جنت وچ جائے گا، بخیل جڑا او جہنم وچ جائے گا۔ سخی جہنم نہیں جا سکدا، بخیل جڑا او جنت نہیں جا سکدا۔ حضور نے فرمایا 1000 سال دے روزے بھی تو رکھے نا، 1000 سال دی نمازاں بھی تو پڑھے تے تیری عبادت روزے تینوں جہنم دی اگ تو بچا نہیں سکدے۔ تیرے دروازے تے آیا ہویا فقیر تو انہوں برا بلا کہہ کے انہوں دھدکار دینا ہے، انہوں کچھ دیندا نہیں، کم از کم اپنی حیثیت دے مطابق تے دی خدمت کر۔